السلام علیکم، میں مدثر لنجرا، تسی ویکھ رہے یوٹیوب چینل پنجابی منڈا تے اج دا مطلب سٹارٹ کرنے آں۔ تے سویر سویر the time سی تے صبح صبح دا بڑا پیارا منظر سی، بارش ہوئی سی کل تے ایہہ ویکھ سکدے بڑا پیارا سین سی تے میں کہیا صبح دا ولاگ سٹارٹ کر لئی۔ تے نا راتی تہانوں پتہ ہی اے، وکھایا کہ راتی ویڈیو چ نا کہ کافی مارن ڈئے روٹر تے ایہہ ٹریکٹر ایئر لاک ہو تے ہن اسی ایئر لاک کڈھ کے تے ہن روٹر مارن ڈئے۔ تے اج جیہڑا نا مونجی دا دوسرا، تے کل اسی مونجی لائی سی، کل تقریباً دو پیلیاں لگ گئیاں سن تے اج ہن اس توں ودھ لاواں گے، مثلاً 2-2.5 کلے اج مونجی مکمل ہو جانی اے۔ تے بشر اج مارن ڈیا تے ایہہ ویکھو یوٹیوب ویل چلایا سی 260 تے اج، تے پانی جیہڑا نا چھڈ جاندا گھڑی۔ ایہہ جیہڑی نا ساری مونجی مکمل ہو گئی اے۔ تے جیہڑا نا اسی اوہنوں پانی چھڈیا سی تے ٹیوب ویل جیہڑا نا پانی کوئی نئیں سی کڈھن ڈیا تے اسی کہیا چلو ڈوری دینے فیر پانی کڈھے۔ تے ہن پانی ادھر جان ڈیا جی واہن۔ تے ایہنے نا کدو مارنا سی تے فیر اوہ نا بدل اے، تہانوں پتہ، فیر ٹیوب ویل چلایا ہویا، ٹیوب ویل نے نا پانی نئیں کڈھیا۔ تے میں آیا تے میں کہیا چلو پنیری نوں پانی چھڈنے آں، چلو پنیری پٹنے آں، جنیں تک نئیں دھپ نکل۔ تے میں پنیری نوں پانی چھڈن لگا تے فیر اسی پنیری بعد چ پٹنے۔ تے نا دھپ نئیں نکلی تے اس کر کے سولر کوئی نئیں چلن ڈیا تے مونجی جیہڑی نا ماشاءاللہ لگ گئی اے تے پانی ہووے گا تے فیر کدو وجے، پانی نئیں ہے اس کر فیر کدو نئیں وجیا۔ ٹریکٹر لایا سی ٹیوب ویل تے اوہ نا جیہڑا نا پانی کوئی نئیں صحیح کڈھن ڈیا ہیگا۔ تے اسی فی الحال اسی پنیری بھردے آں نا تے فیر اسی ایہدے چ پانی پاواں، فیر ایہنوں کدو ماراں گے۔ تے فی الحال میں مونجی پنیری نوں پانی لا کے تے اسی پنیری پٹ، کیونکہ فیر لیبر والے وی آئے کھلوتے اوہ دوسری سائیڈ تے اسی کہیا کہ چلو دوا دو اسی پنیری پٹ لئیے، کیونکہ فیر اسی، تے میں ہن لان لگا پنیری۔ ہاں جی، پنیری نوں پانی لا چھوڑیا تے نکا کر دتا، دوسری وگی۔ ایہہ پٹاں گے نا، فیر سولر چل جائے گا، فیر پانی ہور ہو جائے گا نا، تے فیر دوسری پٹاں گے۔ کدو چ جیہڑا پانی ہو گیا تے میں ڈھکن رکھ کے نا پانی لا دتا اے۔ تے میں کہیا چلو پنیری دا اوہدا بھر لئیے نا، اس کر کے پٹنی، فیر لیبر والے فیر واجاں مارن گے کہ پنیری لے کے۔ تے ہن اسی پنیری پٹنی، تھوڑی دیر بعد فیر نا جیہڑا ٹیوب ویل چل جانا تے فیر اسی نا ایہہ چ پانی پا کے تے کدو مارنا شروع کر دینا۔ ابو ہونی ٹریکٹر لین گئے نیں بور توں لاہن تے اوہ ہلاں پئیاں نیں، ہلاں پا کے تے ایتھے کدو ماردے آں۔ تے کیونکہ لیبر والے صبح دے فیر آ کے بیٹھے، اوہ دور اوہناں نے موٹر سائیکل کھلوتیاں نیں تے اوہ آ کھلوتے نیں، کہندے کدو مارو تے اسی مونجی لائیے۔ تے اسی کہیا چلو ٹھیک ہو، اسی کدو مار، پاپا کدو ماردے تے اسی فیر جیہڑے نا اسی پنیری پٹدے آں۔ ایہہ پنیری کھلوتی اے تے کل بارش ہوئی سی، تہانوں پتہ، بڑی بہترین تے فرسٹ کلاس موسم ہو گیا تے بڑا بہترین نظارہ۔ تے پانی جیہڑا نا ہے وادھو سی جے دھپ نکل آندی۔ چکو نہیں، ساڈا ٹیوب ویل جیہڑا نا خراب ہویا، پکھا وی خراب ہویا تے اس کر کے پانی جیہڑا نا تھوڑا کر، نواں بور کراواں گے تے فیر پانی صحیح کڈھیا کرے گا۔ تے ہن جیہڑا اسی فی الحال ایتھے گزارا کرن ڈئے، سردی وچ اسی بور نواں کراواں گے تے فیر کوئی کم ول ہو جائے گا۔ تے ہن فی الحال اسی گزارا کرن ڈئے تھوڑے تھوڑے پانی تے۔ چلو کوئی نہیں، فیر وی پانی تے ہیگا نا، ٹھیک ہو گیا۔ فیر اسی نا جی ہن بشر وی آ گیا تے ٹیوب ویل چلان لگے، ہن لایا تے اسی ٹیوب ویل چلان لگے ہن ایہدے تے کہ پانی صحیح کڈھن ڈیا ایہہ فیڈ نا۔ ٹھیک اے پانی، اوکے کر، صحیح اے۔ ہیں، کتھے گیا؟ کردے پئے ساں تے ٹریکٹر جیہڑا ہیٹ اپ ہو گیا، فیر جیہڑا نا ایہہ جیہڑا کابل اے کھول کے تے ایہدا پانی کڈھیا سا تے اتوں نواں پانی پایا موٹر چ تے اسی کہیا جیہڑا ہیٹ اپ اوہ ختم تے ٹھنڈا ہو گیا تے اسی کہیا تھوڑی دیر بعد ایہنوں سٹارٹ کر تے پانی جیہڑا نا سارا نکل گیا وچ تے ٹھنڈا پانی پا۔ ہن ویکھنے لے نا گرم ہو گیا۔ کدو ایہہ وچ ہی رہ تے پہلوں ہیٹ اپ اسی کہیا کڈھ لئیے، فیر ایہہ نا کم۔ رات نوں رات بنائے۔ لائٹنگ ہووے رات دی رات رکھ۔ اے بلکہ ڈبی لے لے، قطار والا آ کے تے رات the system رکھ دینا۔ اگلے کم ہوئے تاں آپے لیاقت جان تے لیاقت آپ تھرو ہو سٹ۔ ساڈے سارے چ آہ دا بندہ تیز مونجی لاندا، آہ بندہ مونجی تیز لاندا۔ اوہدی پرات اگے آ۔ میں کہیا، تہاڈے سارے چ میں کہیا آہ بندہ مونجی تیز لاندا، ہیں؟ تہانوں کہن ڈیا۔ میں کہیا سارے بندے چ تسی مونجی تیز لاندے او۔ ہیں جی نہیں؟ ہاں۔ ایہہ وی صحیح اے۔ اچھا جی، مونجی لا کے ہٹے نا، طبیعت خراب ہو گئی تے زکام جیہا ہویا سی تے میں نا تھوڑا ستا سی، سوں کے اٹھیا تے ٹائم ویکھیا جی، 6 وج کے تے 50 منٹ ہو گئے سن تے میں کہیا مینوں کسے نے اٹھایا ہی نہیں ہیگا۔ میں کہیا پٹھے وڈھنے تے میں ہن اٹھیا تے اٹھ کے چلو میں کہیا پٹھے وڈھنے۔ تے مونجی جیہڑی ہے نا ماشاءاللہ ساڈی ساری نا لگ چلی، تقریباً ایہہ لگ گئی ہے، 2-2.5 کلے لگ گئے نیں تے نا جگہ رہ گئی سی تے جیہڑے نا لیبر والے اوہ وی تھک گئے سن۔ کہندے سی کہ سانوں نا تھکاوٹ ہو جاندی ہے تے ساڈا اج دوسرا دن ہے تے کھلیاں پے جاندیاں نیں تے اس کر کے نا تے اسی نا اج نا جلدی مونجی لا کے چل جانا۔ اوہناں نے تھوڑی جیہی لائی کلا کو تے پہلوں ساڈا کم خراب ہویا رہیا، ٹیوب ویل خراب ہویا رہیا جی۔ اس توں بعد جیہڑا ہیگا جی ٹریکٹر ساڈا ہیٹ اپ ہو گیا تے اس کر کے نا کم لیٹ ہو گیا تے 11 وجے شروع اس کم کیتا سی مونجی دا تے ایہہ 4 وج کے تے کچھ منٹاں تے ختم ہویا سی کم۔ تے اوہ کہندے کہ اسی نا اج ٹائم نال جانا تے اسی جیہڑی ہے نا ماشاءاللہ پنیری جیہڑی ہے نا پٹ کے رکھ دتی اضافی۔ تے اسی کہیا چلو ایہہ پٹ کے رکھ دینے آں نا، تے جے کوئی کم تھریا نا تے فیر کل نوں اسی نال نال جیہڑا نا کم مکاواں گے۔ تے ساڈا رہ گیا جی ٹوٹا، اک آہ ٹوٹا رہ گیا جی۔ تقریباً حساب لا لو کہ 6 کنالے جیہڑی مونجی ہے نا اوہ رہ گئی۔ اسی کہیا کہ چلو اوہ 6 کنالے مونجی وی لگ جائے گی تے کل نوں جیہڑی نا اسی اوہناں نوں کہیا کہ تسی نا سوختے آ جا۔ اسی وی صبح صبح سوختے اٹھن دی کوشش کراں گے۔ اج لیٹ ہو گئے ساں کل، کیونکہ مونجی دا پہلا دن، اس کر کے بہت تھک گئے تے اسی کہیا کہ چلو کل اسی، اج اسی اٹھے ساں تقریباً 7 وجن چ تھوڑے منٹ رہ گئے سن، اودوں اسی اٹھے ساں تے فیر کم اس کر کے لیٹ ہو گیا۔ پنیری جیہڑا نا اسی اوتھوں ہی پٹ کے رکھی اے تے پنیری جیہڑی ایتھوں ہی پٹی۔ پنیری ماشاءاللہ نے جیہڑی ساڈے توں نا وادھو اے تے اس کر کے اسی نا جیہڑی چنگی چنگی پنیری اے نا، اسی جیہڑی بچ اوہ فیر اسی لوکاں نوں دے دیاں گے، کیونکہ کئیاں نے فیر منگی اے تے اسی کہیا جنہاں نے منگی اے نا فیر اوہناں نوں دے دیاں۔ اسی جنی لانی اے نا، اسی لانی تقریباً 5 کلے اسی ایتھے لانے تے 2 کلے جیہڑے نے اسی ہٹ کے لانے نیں، اوہ اسی ادھ تے لانے نیں دوسریاں پیلیاں جا کے۔ کسے کوں اسی کہیا کہ اسی 2 کلے لا لئیے مونجی دے، کہندے لا، کیونکہ سانوں تجربہ ہیگا نا مونجی لان دا، اس کر کے فیر اوہ کہندے تسی مونجی لا لیو۔ تے میری جیہڑی نا تھوڑی طبیعت ڈاؤن ہوئی سی، میں کہیا کہ چلو تھوڑا چر آرام کر، اس کر کے میں آرام کیتا تے ہن نا فریش ہو گیا بالکل۔ تے ہن میں پٹھے وڈھن چلاں، داتری میں لے لئی سی، میں آکھیا چلو پٹھے وڈھنا تے نالے نالے نا ولاگ دا جیہڑا نا اینڈ کر دینا، کیونکہ میرا ولاگ جیہڑا وچ رہ گیا سی، اس کر کے میں ولاگ دا اینڈ کر دینا۔ تے ولاگ جیہڑے ہن میرے نا ڈیلی بیس تے آؤندے نیں تے تسی مینوں سبسکرائب کرو تے دعاواں یاد رکھیا کرو۔ تے میں اینی محنت کر کے پیکج پوکج لوا کے تے ولاگ بنانا واں تے تقریباً میرا مہینے دا پیکجاں دا خرچہ ہیگا 27، تے اجے میں کمانا کوئی شے وی نہیں ہے تے گالاں گولاں کھا کے، پیکج لوا کے تے گالاں گولاں کھا تے اوہنوں کہندے آ ویڈیو بنا کے تے چلو اپلوڈ کر دئی دی۔ میں کہیا چلو کوئی نہ کوئی گل تے بنے گی نا، تسی تے مینوں سپورٹ کرو تے جنے ویو آن گے تے اونا میرا دل خوش ہوئے گا، چنگی چنگی ویڈیو بناوا کراں گا۔ تے ہن تسی میرے چینل نوں سبسکرائب کرو۔ فی الحال ولاگ تے تیار کردے اینڈ تے میرا انتظار کرنا۔ اوکے، اللہ حافظ، بائے، گڈ۔